أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نہیں سن چلن والے جڑے بیمان ہو گئے کتاب والیاں وچوں تے شرک کرن والے جد تک پہنچے نہ انہاں نوں کھلی گل جو پیغمبر اللہ والوں پڑھدا پاک ورکے وچ لکھیاں نے لکھتاں پکیاں فٹ نہیں پائی انہاں جنہاں نوں ملی سی کتاب پر پچھے اس دے آ چکی انہاں نوں کھلی واضح گل نہ حکم ہوئے نے پر ایہو جو پوجن اللہ نوں نکھیڑ کے اودے لئی بندگی ایک طرفے ہو کے تے درست پڑھن نماز تے دین زکات تے ایہو ہی دین پکیاں دا جڑے بےمان ہو گئے نے کتاب والے تے شرک کرن والے ضرور دوزخ دی اگ وچ نے سدا رہن گے اوتھے او ہی نے ودھیرے برے ساری پیدا کیتے ہوں جنہاں منیاں تے کیتیاں بلائیاں ضرور اوہی نے چنگے ساری پیدا کیتے ہوں بدلا انہاں دا انہاں دے رب کول بہشت نے وسن دے جنہاں دے ہیٹھ وگدیاں نے نہراں سدا رہن گے اوتھے ساری عمراں اللہ راضی ہویا انہاں تو تے او راضی ہوئے اس تو اے رتبہ ہی او دا جڑا ڈریا اپنے رب تو